بے نماز مرد اینو اینی پیاس لگدی ہے اے حالت دے اندر 7 سمندران دا پانی بھی اڈیل دیتا جائے ایدی پیاس پھر بھی نہیں بجھدی. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے. بے نماز کافر ہے, بے نماز مشرک ہے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. اور بے نماز کافر جے, بے نماز مشرک جے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. میں کہنا لوگوں قرآن اندر نماز پڑھو مشرک نہ بنو. بے نماز مشرک ہے, مشرک کتے نالوں بھی پیڑا, خنزیر نالوں بھی پیڑا. تفسیر کبیر چ امام راضی لکھ دینے اللہ نے جدوں گدے نو پیدا کیتا کھوتے نو کہن لگا اللہ تیرا شکر ہے کتا نہیں بنایا. کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو خنزیر نہیں بنایا. جدوں خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے خنزیر نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو منو بے نمازاں چو پیدا نہیں کیتا. یہ مطلب بے نماز کتے گدے خنزیر نو بھی پیڑا ہے. بول دے نہیں. آج جلسے سننے جمعے پڑھنے نماز نہیں پڑھتے. اتنے جلسہ کران والے نماز نہیں پڑھتے. بول دے نہیں. انہاں جلسیاں دا کی فائدہ جدوں نماز نہیں پڑھنی. جس برتن چ کتا کھائے انہوں 7 واری تو, جنہیں چ بے نماز کھائے انہوں 14 واری تو, پھر بھی نہیں پاک ہوندا. تیری غیرت کیویں گوارا کرتی کہ فجر دی اذان ہو گئی تو بسترے تے پیا. دنیا دا عام بندہ تینوں کہے میں تیری ایتھے نا ایتھے میں تیرے بستر تے ایک بھونڈ ویکھیا ڈیمو ویکھیا تے تو بسترا جھاڑنا ہے کدی چادر جھاڑنا کی ہوئی میرا فلانا یار نے کہا ایتھے بھونڈ سی. عام بندہ کہے میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تینوں نیند نہیں آوندی تے تینوں پوری کائنات دا سردار کہے تیری قبر چ 99 سپ ہونے نے تے تینوں فجر دے ٹائم بسترے تے نیندر کیویں پے جاندی ہے. بولو کیوں نہیں نماز پڑھتے؟ اس مجمع 24 لوگ نے جنہیں عشاء بھی نہیں پڑھی, اس مجمع 24 لوگ نے جنہیں مغرب نہیں پڑھی. مینوں دس تیرے جلسے سنن سنان دا کی فائدہ؟ اگر گھر چ تیریاں بیٹیاں بے نماز نے, تیری بیوی بے نماز ہے, تیری بہو بے نماز ہے, تیرے بیٹے بے نماز نے, مینوں دس تیری کادی زندگی. تینوں پتہ ہے کہ نماز دا حکم قرآن دے اندر کنی دفعہ ہے؟ اس قرآن دے اندر 700 دفعہ رب نے نماز دا حکم دیتا ہے. تیرا میرا خادم نوکر ہو ایک حکم دا انکار کرے انہوں مارنے ہیں تو جنہیں 700 حکم دا انکار کر رہے ہیں. ساڑیاں راتاں جلسے سندیاں سناندیاں گزر جاندیاں نے, فجر ساڑی رہ جاندی ہے. ساری رات جاگن دا فائدہ میرے بھائیو نمازی بن جاؤ. نمازی بے نماز قبر چ جاندا ہے. پیر عبد القادر جیلانی فرماندے نے بے نماز نو غسل نہ دیو, اینو کفن نہ دیو, ایدا جنازہ نہ پڑھاؤ, اینو مسلماناں دے قبرستان چ دفن ہی نہ کرو. امام احمد ابن حنبل فرماندے نے لوگو جڑا بے نماز مرتد دے, مرتد کنو آندے نے جڑا اسلام تو پھر جائے. امام ابو حنیفہ فرماندے نے بے نماز نو قید کر دیو, انو کھان پین واسطے کچھ نہ دیو, اندر بھکھا ہی مر جائے. بے نماز قبر چ جاندا ہے ایدے تے 99 سپ مسلط کر دیتے جاندے نے. ایک سپ ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا. پتہ جی اس پورے قبر دے کنے زریلے نے. ساڈے اہل حدیث رسالے چ ایک نا واقعہ چھپیا سی. ساڈا مرکزی جمعیت اہل حدیث دا رسالہ اہل حدیث جو چھپدا ہے, ایک فوجی نا سکیم تے نکلے سن تے اس طرح درمیان چ قبرستان سی تے قبرستان دے دوجے پاسے بھی فوجیاں نے اپنے کڈ رہے سن مورچے تے پرلے پاسے بھی درمیان چ گزر کے فوجی جاندے سن ایک دوسرے کو چیز لین واسطے. دوپہر دا ٹائم تے سردی دے دن ایک فوجی آندا میں قبرستان جو گزرنا پیا تے ایک ویکھیا قبر تے اچانک میری نظر پئی تو ہلن ڈئی. آندا میں اگے ہویا نا تے قبر دے وچ نا موڑا سی, موڑے دے نال میں جدوں لائی نا اپنی نگاہ تے وینا کیا ایک ٹھوا میت نو ڈنگ ماردا, میت بھی ہلدی ہے تے قبر بھی ہلدی ہے.
وہ جڑا ریفل اگے چھرا نہیں لگا ہوندا چھرا وہ وچ داخل کر کے نا وہ کہندا میں ٹھوئے نو پیچھے کیتا وہ ٹھوا پیچھے ہوندی بجائے قبر چوں نکلیا میرے پیچھے لگ گیا آندا ایک چھپڑی سی پانی والی اودے وچ میں وڑ گیا ٹھوئے نے جا کے نا اس چھپڑی دے پانی چ ڈنگ ماریا او دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی آندا اس پانی دے چھٹے میری لتاں تے پا گئے میں دنیا کائنات دے کوئی ڈاکٹر تے دوائی نہیں چھڈی اس ٹھوئے دا زہر ختم نہیں کر سکی جیڑا ٹھوا اتنا زہریلا ہے او دے سپ کنے زہریلے ہون تے قبر دا شکنجا بڑا پیڑا جے بچ جاؤ قبر دے شکنجے کولو بے نماز قبراں چوں اٹھن گے اللہ انیا کر کے اٹھان گے بے نمازاں نو اللہ انیا کر کے اٹھان گے یہ کہن گے ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعما اللہ پاک فرماندے نے اسی بے نمازاں نو انیا کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن سانو اج انیا کیوں کیتا ہی فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھ دے بعد بندے قبراں چوں اٹھن گے انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں صحابہ کہن لگے اللہ دے رسول انہاں دیاں شکلاں باندراں دیاں کیوں ہون گیاں فرمایا تیری امت دے چغل خور ہون گے جڑا چغل خور بندہ ہے یہ چغلی لاندا ہے لوکاں نو لڑاندا ہے باندر بھی شرارتی جانور ہے چغل خور بھی شرارتی ہے کچھ لوگ قبراں چوں اٹھن گے سر دے بل چلن گے لتاں تاں تے سر ٹھاں ہوئے گا صحابہ نے اللہ دے رسول یہ سر دے بل کیویں چلن گے فرمایا جڑا رب انہاں نو پیراں دے بل چلاندا رہیا ہے وہ سر دے بل بھی چلائے گا اللہ دے رسول کون لوگ نے جنہاں سر دے بل چلنا ہے فرمایا تیری امت دے سود خور ہون گے جڑے دنیا چ سودی کاروبار کر دے رہے یہ سود خور نے جنہاں دیاں لتاں تاں تے سر ٹھاں ہوئے گا اللہ اکبر کبیرہ جڑا بندہ سود دا 1 روپیہ کھاندا ہے آقا فرماندے نے اپنی سکی ماں نہ 36 مرتبہ زنا کر دے استغفر اللہ میرے پیغمبر ایسرا کر کے جہنم میرے نبی نو وکھائی گئی ہے آقا ویندے کی نے جہنم دے اندر بڑے بڑے وڈے پیٹ نے بڑے بڑے موٹے بندے نے جہنم دے اندر بیٹھے نے انہاں دے پیٹاں دے اندر سپ پہ چل دے نے پوچھیا جبریل اے کون لوگ نے جنہاں دے پیٹاں دے اندر سپ پہ چل دے نے فرمایا محبوب جی اے تیری امت دے سود خور نے اے سود لیندے وی سن سود دیندے وی سن استغفر اللہ آج کیا کیڑا بندہ جڑا سود کو بچے ہر بندے نے بینک چ پہلی پلاج کرائی ہر بندہ